رسول یاتی من بعد اسمہ احمد، میرے غلاموں میرے امتیوں سن لو، میرے بعد اور نبی کوئی نہیں آنا، احمد مجتبی نے جلوہ گری فرمانی۔ جدو آپ نے اے باز کیتا اس وقت اے سپ بھی کسی کونے خدرچ بیٹھ کے حضرت عیسیٰ علیہ السلام دا باز سن رہی ہے۔ آپ نے دسیا میرے تو بعد کم و بیش 500-600 سال تو بعد وہ نبی آن گے۔ اس سپ نے اسے ویلے ہاتھ کھڑے کر کے اللہ دی بارگاہ چ التجا کی تھی، مولا میں بھی تیری مخلوق ہاں تے مہربانی فرما میں اس وقت موت نہ آئے جدوں تک تیرے ماہی دے مکھڑے دا دیدار نہ ہو جائے، جدوں تک جمال مصطفیٰ دی زیارت نہ ہو جائے اس وقت تک میں موت نہ آئے گا۔ وہ آواز آئی ہوئے گی اس نبی نو ملنا ہے تے پھر مکے دی سرزمین تے چلا جا۔ مولا کریم کس مقام تے جاواں، کس جگہ تے بیٹھ کے اتنے 100 سال انتظار کرا؟ فرمایا غار سور چلا جا جڑا مکے تو کم و بیش 3 میل دے فاصلے تے، اس غار دے اندر بیٹھا یار دی راہ تکدا رہو، حضور دا انتظار کردا رہو، ایک وقت ایسا آئے گا اس غار وچ میرا مصطفیٰ جلوہ گری فرمائے گا۔ سرکار دو عالم علیہ السلام دے غلاموں عیسیٰ علیہ السلام دا آواز سن کے اے سپ ادوں دا چل کے دوستانی عزیز غار دے اندر بسیرا کر کے بیٹھے کدوں سرکار آن گے، جدوں اللہ دا حبیب جلوہ گری فرمائے گا میری پیاسی اکھیاں نو سیرابی دی دولت مل جائے گی۔ جمال یار تکن واسطے 100 سال نہیں، 200 سال نہیں، 300 سال نہیں، بلکہ 500 تے 71 سال کم و بیش انتظار کرنے والا اے سپ جڑا غار دے اندر بیٹھا ہے سرکار آن گے میں حضور دا دیدار کراں گا۔ میرا وجدان تے انج کہندا ہے دوستانی عزیز ہر روز اے غار تو باہر نکل کے اپنا سر باہر کٹ کے تکدا ہوے گا کدوں رب دا ماہی آئے گا۔ حضور دے انتظار کردہ پیا ہے۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ تھے بڑا خوبصورت جملہ لکھ دینے، آپ فرما دینے میں ایک دن گیا باغ دے اندر تے باغ وچ میں ویکھا ہے جڑا سرو دا بوٹا ہوندا ہے نا، اے باقی شاخاں باقی جڑے پودے سن جڑے پھلدار درخت سن وہ بھرے ہوئے سن، پھل نال جھکے ہوئے سن زمین وال، لیکن سرو سیدھا اوپر کھڑا، پھل بھی کوئی نہیں، سایہ بھی کوئی نہیں، ہے سی سبز۔ تے آپ فرما دینے میں ان دے کل سوال کیتا کہ باقی سارے تے جھکے ہوئے نے تینوں کیندا انتظار ہے؟ جدوں بھی میں باغ دے اندر آنا تو سیدھا کھڑا ہے، ایویں لگدا ہے جویں کسے دا انتظار پیا کر۔ آپ فرما دینے کلا سرو آزاد کھڑوتا تے پیر زمین وچ کڈے۔ آپ فرما دینے میں سرو کول جدوں سوال کیتا نا اہل عشق دی اہل محبت دی اپنی لائن ہوندی، آپ فرما دینے میں سرو دے درخت کول سوال کیتا او یار جدوں بھی آنا تو سیدھا ہی کھڑا، باقی کدے کوئی خزاں نال بہار نال جھک جاندے نے، کوئی ترو تازہ تو ہمیشہ ہی سر سبز رہنا ہے، وجہ تے سرو دا درخت کہنے لگا کلا سرو حیران کھڑوتا تے پیر زمین وچ کٹے، اچا ہو رستہ تکدا میرا یار کدوں سر کڈے کہ شاید میرا ماہی آ جائے، میں تے یار دی راواں وچ اکھیاں بچھا کے کھڑا، کدی تے میرا ماہی آئے گا اور میری اکھیاں نو انہاں پیاسی اکھیاں نو دیدار یار دی سیرابی نصیب ہو جائے گی۔ اچھی بولو سبحان اللہ۔ دوستانی عزیز اشاق نے لکھے آئے کئی 100 سال تک اسی طرح انتظار کرن والا سرکار دو عالم علیہ السلام دی راواں تکن والا او سپ ہر روز اس غار چوں باہر نکلدا سی، مکہ پاک ول تکدا رہندا ہے اج رب دا حبیب آئے گا، اج رب دا ماہی آئے گا، میرے انتظار دیاں گھڑیاں مک جان گیاں۔ صوفیاء فرماندے نے الانتظار اشد من الموت، انتظار موت تو بھی زیادہ سخت ہو جاندا ہے۔ 500 سال 600 سال تک میری سرکار دا انتظار کرن والا او سپ عیسیٰ علیہ السلام دے دور دا میرا وجدان تے انج کہندا ہے نالے سرکار دیاں راواں تکدا ہوے گا، نالے رو رو کے کہندا ہوے گا کھول رکھیے میں نینا والی باری اڈیک مینوں سجنا دی۔ اللہ کرے سینے دے اندر میرے آقا لجپال دے پیار دی جھلک آ جائے، سرکار دے پیار دا ڈیوا بڑھ جائے، پھر راتاں دیاں نینداں وی اچاٹ ہو جان گیاں، ہر ویلے سرکار دا انتظار ہوے گا۔ جویں او عاشق سپ میرے کریم نبی علیہ السلام دا اتنے 100 سال تو انتظار کرن والا ایو دوستانی عزیز اپنے دل نال گلاں کردا ہوے گا کھول رکھیے میں نینا والی باری اڈیک مینوں سجنا دی، کدوں آوے گی سونی سواری اڈیک مینوں، مل کے پڑھ لو کدوں آوے گی سونے دی سواری اڈیک مینوں سجنا دی، محبوب میرے آ جا تے رو رو کے نہ مر جاواں،
عاشق دا اے انداز سی محبوب میرے آ جا رو رو کے نہ مر جاوا ڈب ہنجوا دے وچ چلیا تو آویں تے تر جاوا میری سرکار دے جدوں نبوت دی خوشبو پھیلی اس غار دے اندر دوستان عزیز سب نوں بھی پتہ چل گیا کہ اس محبوب دی آمد ہو گئی ہے جی دی خاطر کئی سو سال میں انتظار جی لیا ہے انتظار دیاں سختیاں برداشت کیتیاں نے میں کتاباں دے اندر پڑھیا علماء کول سنیا سب دیاں دوڑاں لگ گئیاں میرا مطلوب تشریف لے آیا ہے ویکھو نا جڑا اتنے 100 سال تو انتظار پیا کردا ہوے ان دا عالم کی ہوئے گا کہ ان دا مطلوب او دا مقصود او دا محبوب دے کول آ جائے سب دیاں تے دوڑاں لگ گئیاں ہن او ایک سوراخ دوسرے سوراخ تیسرے سوراخ تک دوڑ کے جدوں باہر نکلنے دی کوشش کردا ہے تے ہر سوراخ نوں سیدنا صدیق اکبر نے اپنے کپڑے نال بند فرما دیتا سی ہن باہر آون دی گنجائش کوئی نہیں سپ نے پورے اس غار دے اندر جس چونکہ انہیں کافی سارے مہتے سنے ہیں علماء فرماتے ہیں انہیں ہزارہ کافی سارے انہیں سوراخ بنائے سن کہ اے جدوں سرکار آ جان محبوب آ جائے تو مینوں دیر نہ ہوئے باہر نکلن واسطے پریشانی کا سامنا نہ ہوئے کوئی اگر سوراخ بند بھی ہوندا ہے تو دوسرے جو باہر نکل کے میں جمال یار دے نظارے کر لواں ہر سوراخ تک اس نے چکر لگایا مگر سارے سوراخ ہی بند سن لیکن ایک سوراخ جدوں صدیق اکبر نے وہ کپڑے نال سوراخ بند کیتے سن اپنے نال اس وقت ایک سوراخ باقی سی آپ نے اندر تے اپنی ایڑی جمائی تاکہ اندے وچ بھی کوئی چیز باہر آ کے سرکار نوں نقصان نہ پہنچائے حضور دے آرام وچ خلل نہ آ جائے میری سرکار دے غلاموں سپ دوڑیا پورے سوراخ پورے غار دے اس نے جدوں بار بار چکر لگائے کسی جگہ تو نکلن دی گنجائش باقی نہیں سی تے بڑا پریشان ہویا تے اس جگہ تے آیا جتھے سیدنا صدیق اکبر نے اپنی ایڑی جما رکھی اس ایڑی نو جدوں سنگیا تے پتہ چل گیا انسانی ایڑی کوشش کیتی انہیں حضرت صدیق اکبر دی ایڑی نو ہٹاون دی کوشش کیتی ہوئے گی نا ہن منظر یارو انج دا دو عشاق دا مقابلہ ہے دو عاشقاں دا مقابلہ ہو گیا ہے ایک عاشق جڑا حضور دے آرام وچ خلل نہیں آن دینا چاہندا اور دوسرا عاشق ہے جڑا 600 سال تو یار دی آراماں وچ اکھیاں بچا کے بیٹھا ہے عشاق دا مقابلہ آیا میرا ایمان انج کہن لے سپ نو جدوں نکلن دا رستہ نہیں نکلے ملیا بڑا پریشان ہویا تے میاں محمد بخشوں دی ترجمانی کر دیا فرماندے نے آسے آسے عمر گزاری تے جلے خار ہزارہ مالی باغ نہیں ویکھن دیندا تے آیاں جدوں بہارا مالی باغ نہیں ویکھن دیندا تے آیاں جدوں بہارا باغ تیرے دی راکھی کر تے ساری عمر گزاری جدوں پھل پکڑ تے آیا تے لے گئے ہور وپاری بڑا مشکل دا شکار ہو گیا لیکن ایتھے عشاق دا مقابلہ سی میری سرکار دے غلاموں بلکہ اس تو پہلے جدوں سپ نے رکھیا نا اپنی زبان رکھی سیدنا صدیق اکبر دی تلی ان دی کوشش ایسی کہ شاید اگر انسانی پیر تے ڈر جائے گا کہ سپ کدے مینوں نقصان نہ پہنچائے ڈنگ نہ لوے لیکن او تے نہیں نہ جاندا سی اے تے جبرائیل علیہ السلام سی نا جڑے سدرہ تے رک گئے صدیق اکبر دے عشق دا پھر مقابلہ کون کر سکدا ہے بولیے سبحان اللہ میری سرکار دے غلاموں سپ نے اپنا منہ رکھیا سیدنا صدیق اکبر دی ایڑی تے آپ نو محسوس ہویا کوئی چیز زہریلی ہے جڑی پریشان پہ کر دی لیکن آپ نے اپنے پیر نو جنبش نہیں دیتی حرکت نہیں دیتی عقل تے عشق دا بھی مقابلہ ہو گیا عقل بولی صدیق تیرے قدماں دے اندر مارے عشق بولا تیری گود دے اندر یارے غارے دوستانی علی عقل بولی صدیق تیرے قدماں دے اندر موت آئی ہے عشق بولا صدیق تیری گود وچ حیات جلوگر عقل بولی صدیق سپ نے دسیا مر جائیں گا عشق بولا نانا جے یار دے آرام وچ خلل آیا نام بھی مٹ جائے گا
حضور دے آرام وچ خلل نہ آئے صدیق اکبر اپنے عشق دا اور وہ سب اپنے عشق دا اظہار پیا کردا ہے جدوں سب نے دسیا نا سیدنا صدیق اکبر دی ایڑی تے آپ نے تکلیف تے صاف ظاہر ہے اتنے عرصے دا اور اتنا پرانا اتنا تکڑا نانگ سی سپ سی آپ دی مبارک ایڑی تے دسیا لیکن صدیق اکبر نے پیر نو ناخن برابر بھی جنبش نہیں ہون دیتی حضور دے آرام وچ خلل نہ آ جائے سب نے دسیا وہ اپنا کم کر چکا لیکن عاشق دا انداز ویکھو آپ نے تکلیف تے بہرحال محسوس ہوئی نا میرا تے ایمان نے بعض علماء فرماندے نے بڑی محبت دے نال کہ سب نے چومیا سی صدیق پر اوندا چومنا بھی تے دسنا ہی ہے نا انہیں تے اپنی زبان ہی رکھنی نا انہیں چومنا سی اور یہ بھی یاد رکھو سب نے دس کے صدیق اکبر دی ایڑی تے کائنات نوں یہ سبق دے چھڈیا ہے جڑا مصطفیٰ تک پہنچنا چاہندا ہے انہوں پہلے صدیق اکبر دے قدماں نوں چومنا ہوے گا جڑا صدیق اکبر دے قدماں تک نہ آئے کدی مصطفیٰ دی ذات تک پہنچ سکدا نہیں اس واسطے جدوں سب نے دسیا احساس ہویا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دی اکھاں چوں اتھرو آ گئے ہن اتھرو آپ دے چلے رخسار تے اور رخسار تو گرے میرے مصطفیٰ دے رخ ودھا تے یارو اے رخ اے آنسو کتنے محبت والے کتنے قسمت والے کتنے کمال والے نے دیکھو نا کسے دا خون ڈلیا میدان کربلا دے اندر کسے دا خون ڈلیا میدان بدر دے اندر کسے دا خون ڈلیا احد دی وادی دے اندر کسے دا خون میدان حنین دے اندر ڈلیا کسے دا خون شہادت دے وقت قرآن پاک دے اوراق تے آیا تے صدیق اکبر دا خون نہیں صدیق دے آنسو چہرے مصطفیٰ تے آئے میری سرکار بیدار ہوئے تے یار روندہ نظر آئے حضور تے آپ جیڑا تے وفاداری رب نے کائنات وچ کو نہیں بنایا میری سرکار نے پوچھا صدیق اکبر کی ہویا ہے حضور کچھ نہیں ہویا پھر پوچھا حضور کچھ نہیں ہویا کتابہ جو لکھے سرکار نے بڑا صحیح اصرار کر کے پوچھا صدیق آنسوں دی وجہ کی ہے اس وقت مجبور ہو گئے صدیق اکبر عرض کر دینے کملی والے آقا ایس جڑی ایک سوراخ باقی سی اس نے اپنی ایڑی جمائی سی تاکہ کوئی چیز باہر نہ آئے تو انہوں تکلیف نہ پہنچائے اتھے ایک سپ نے میرے پیر تے ڈنگ مارے ان تے ڈنگ دی وجہ تو میں نے تکلیف ہوئی بس پھر شفاوات حضور سیدنا صدیق اکبر اپنی گود چ لے کے بیٹھے ہوئے نے یہ تو ایسی نہیں کہ جاؤ تریاک لے کے آؤ یہ تو ایسی نہیں کہ جاؤ کسی حکیم کو علاج کروا کے آؤ اور جن دے قدم لگن تے سارا مدینہ ہی شفاواں دا گھر بن جائے اس جس دے قدمہ دے اندر دیکھو نا حضرت عیسیٰ علیہ السلام دا قرآن اس بات دا غبری الاکما والا براسا قرآن فرمانا ہے کہ حضرت عیسیٰ علیہ السلام آپ ہاتھ پھیرتے سن تے کوڑا شفا یاب ہو جانا سن اوتھے ہی نبی دا ہاتھ لگے تے کوڑا شفا یاب ہوندا ہے ایتھے حضور نے فرمایا غبار المدینہ تے شفا من الجزام حضور دا فرمان ہے کہ اللہ پاک نے مدینے دی مٹی نو کوڑ دے مرض واسطے شفا یابی دے تریاق بنا چھڑے اوتھے نبی ہاتھ پھیرے تے شفا مل دی ایتھے حضور دے قدم لگے تے سارے مدینے دی مٹی دے اندر کوڑ دے مرض تو شفاواں نصیب ہو جاندیاں تے جس نبی دے قدم وچ اتنی برکتاں نے او دی پوری ذات جدوں صدیق اکبر دی گود وچ آرام فرمائے پھر شفا کیوں نہیں نصیب ہوے گی صدیق اکبر سیدنا صدیق اکبر نے میرے آقا کریم علیہ السلام نے لعاب دہن مبارک لگایا دیر کوئی نہیں ہوئی دوستان عزیز جدوں آپ دی مبارک ایڑی تے میرے آقا کریم علیہ السلام دا مبارک لب لگیا تکلیفاں ساریاں دور ہو گئیاں ساریاں پریشانیاں ختم ہو گئیاں ایک دن دو دن تین دن تک صدیق اکبر سرکار دی خدمت کر دے رہے سرکار دو عالم علیہ السلام نو اپنی گود وچ لٹا کے دوستانی عزیز حضور دے آرام دا خیال کر دے رہے نال یار دا پہرا دین دے رہے اے یو با کمال نے کیے جدے متعلق سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ ایک دن تاریاں بری رات آسمان دا مطلب بڑا صاف سی ہزاراں نہیں لکھاں کروڑاں تارے نظر آ رہے نے میرے سرکار دی بارگاہ دے اندر حضور دی محبوب زوج عرض کر دیا نے آقا اس کائنات دے اندر تواڈا کوئی کلمہ گو کوئی امتی ایسا ہوئے گا جن دی نیکیاں نو اللہ خالق کائنات نے آسمانی ستاریاں دے برابر بنایا ہے اے جملہ سیدہ عائشہ صدیقہ ام المومنین دا دست ہے کہ جناب سیدہ پاک دا یہ عقیدہ سی کہ میرے مصطفیٰ قیامت تک آن والے ہر امتی دی نیکیاں جان دے کوئی کتنی نیکیاں کرے گا حضور نو ہر ایک دی نیکیاں دی خبر ہے اس واسطے میں عرض کرنا نیکیاں کیتیاں کرو جتنی زیادہ ہون گیا مصطفیٰ دے چہرے تے مسکراہٹ آ جائے گی اپنے امتیاں دی نیکی میرے امتی اتنی زیادہ نیکیاں کر رہے ہیں آئیے میری سرکار دے غلاموں جدوں سیدہ عائشہ صدیقہ نے سوال کیتا حضور کائنات دے اندر کوئی انسان ایسا بھی ہوئے گا جدیاں نیکیاں آسمانی ستارے دے برابر ہون گیاں میری سرکار نے مسکرا کے فرمایا ہاں عائشہ میرے عمر بن خطاب دیاں نیکیاں آسمانی ستارے دے برابر نے
صدیق اکبر عمر فاروق نے نیکیاں کوئی ساریاں حضور دے سامنے تے نہیں کیتیاں سن، یعنی کوئی گھر وچ بیٹھ کے کیتیاں، کوئی میدان دے اندر جا کے کیتیاں، کوئی سرکار دو عالم علیہ الصلوۃ والتسلیم تو بعد تقریباً 12 سال تک آپ زندہ بھی رہے۔ انہاں نیکیاں دے بھی حضور نے پہلے حساب لایا، حضور نو پہلے ہی پتہ نہیں انہاں نیکیاں کرنیاں نے، اجے کیتیاں نہیں، لیکن پہلے سرکار جاندے سن کہ میری عمر دی ساری زندگی دی اتنی نیکیاں ہیں۔ آپ نے میرے آقا علیہ السلام نے فرمایا عائشہ میری عمر دی نیکیاں آسمانی ستاروں دی تعداد دے برابر نے، تے ساڈا عقیدہ بھی اما عائشہ صدیقہ نال مل گئی ہے کہ ساڈا بھی ایمان حضور ہر ایک غلام دی نیکیاں دی تعداد نو جان دے۔ تے جناب سیدہ نے عرض کی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کوئی آپ دے ذہن دے اندر ایک خیال اور گمان سی کہ جدوں میں سوال کراں گے آسمانی ستاروں دی تعداد دے برابر نیکیاں دا تے حضور میرے باپ ابوبکر صدیق دا نام لین گے۔ اس واسطے آپ نے عرض کی حضور تے میرے باپ صدیق اکبر دیاں نیکیاں تسی تے عمر دیاں نیکیاں دے متعلق کہتے ہیں کہ ساریاں ہر بیٹی نو اپنے باپ نال پیار تے ہوندا ہے اور ہونا بھی چاہیے تے سیدہ عائشہ صدیقہ نے جدوں عرض کی حضور تسی سیدنا فاروق اعظم دا نام لیا ہے میرے باپ دیاں نیکیاں کتھے گئیاں؟ حضور نے مسکرا کے فرمایا عائشہ تو نہیں جان دی عمر دی ساری زندگی دی نیکیاں ایک پاسے یا صدیق اکبر دی غار والی نیکی ایک پاسے۔ جناب سیدنا فاروق اعظم نو جدوں پتہ آپ نے حدیث سن لی صدیق فاروق اعظم نو پتہ چل گیا حضور نے انج کر کے فرمایا آپ گئے جناب صدیق اکبر دے دروازے تے جا کے عرض کردے نے اے پیارے صدیق اج اینا دس دیو ایک سودا کرن واسطے آیا۔ آپ نے فرمایا کیسا سودا کرنا چاہ لے؟ عرض کردے نے سرکار مہربانی کرو مردی ساری زندگی دیاں نیکیاں لے لو پر اپنی غار والی نیکی میرے حوالے کر دے وہ۔ آپ نے فرمایا صدیق اکبر نے فرمایا عمر او نیکی تے اللہ دی خاص مہربانی ہاذا من فضل ربی اللہ دے فضل نال سی نا او کیویں دے عرض کردے نے اینا تے دس دیو اوتھے کردے کی رہن اس غار دے اندر کیڑی نیکی تسی کردے رہنے کہ میرے آقا علیہ السلام نے فرمایا عمر دی ساری نیکیاں ایک پاسے صدیق اکبر دی غار والی نیکی ایک پاسے برابر تے سیدنا صدیق اکبر نے مسکرا کے فرمایا کچھ نہیں کیتا ایک لات تے کھڑے ہو کے سارا قرآن نہیں پڑھدا رہیاں اوتھے یار دے مکھڑے دی زیارت کردا رہیاں نہ کچھ پڑھیا نہ قیام کیتا نہ رکوع کیتے نہ سجدہ کیتا بس اکو نظر ٹکا کے مصطفیٰ دی زیارت کردا رہیاں وہ پتہ لگدا ہے ساری کائنات دیاں نیکیاں ایک پاسے جمال مصطفیٰ دی زیارت ایک پاسے۔ اللہ کرے اللہ سب نو حضور دے جمال دی زیارتاں نصیب فرمائے اور سیدنا صدیق اکبر دے عشق والا ایک ذرہ اللہ پاک ساڈے نصیب وچ لکھ دے آمین بجاہ النبی۔